السلام علیکم دوستو، آج میرے کتے بہت خوشی کی دعا ہے کیونکہ میرے چاچا جان ویندے پین آج عمرے تے نال میری چاچی بھی رہنی پئی ہے تا ہن اساں انشاءاللہ تعالی چاچے کو ہار پوا کے تے ابری چون تے موجود ہیں دوست احباب اے بیٹھے تے وقت دے بعد بنے دے پین تصویراں چاچے نال تصویراں بڑھاواں دے بعد وقت انہاں کو رخصت کرے سوں تا اساں وجنے ڈیرے کو قریش موڑ تے انہاں دی روانگی تھی تے انہاں دے نال ویندے پین خدا بخش جڑے کو ہار پویندے پین صدیق دے پیا سو اے نے گھر بتا تے اے بھی ویندے پین تے نال انہاں دی گھر والی ویندی پئی ہے انہاں کو ملن دے بعد اساں انشاءاللہ تعالی ڈاٹساں نہیں کھڑیے انہوں تے روانگی تھی ساری ڈیرے کی طرف انہاں دی ٹکٹ ہے 4:30 بجے دی تے 4:30 بجے سب کو ضروری پہنچنا ہے تو ہن آ گئے اساں گرا احمد تے جے کو گرا احمد آدن گرا احمد تے انہاں دا ایک ساتھی نال ہے جویں کہ ڈاٹساں تو دس دے پئی سی آنی پئی ہے تا او آنے اساں انہاں دے نال وینے قریش موڑ تک سارے نال سے تو دیکھ کے پیا سو ڈاٹسن پہنچ گئی تے اساں ہی پہنچ رہے ہیں درابر چوک بائی پاس تے ویندے پے قریش موڑ دی طرف تو دیکھ دے پیا سو او سارے اگو ویندے پے تے ہولے ہولے اساں بھی انہاں دے پیچھے ویندے پے قریش موڑ تے پہنچ دے پئے تمہاری دعا دے نال دوستو اساں قریش موڑ تے پہنچ رہے ہیں اتھوں کول حاجی صاحبان دی روانگی تھی ہونی ہے کراچی دی طرف تقریباً دوستو 4:30 دا ٹائم ہے تے قریش موڑ دا نظارہ ہی میں تے اتھوں کول حاجی صاحبان دی روانگی تھی ہونی کراچی دی طرف تے دوست احباب جڑے ایان نال انہاں کو ملتے پین تے انہاں چڑھنا عادل شال ڈبے تے تساں دیکھ دے پے سو سامنے حاجی عادل شال ڈبا آندا پے عادل شاہ لکھا ہوا دے تے کراچی حیدرآباد وجنا ہے تساں دیکھ دے پے سو او نال لکھا ہوا ہے ماشاءاللہ آ گیا او شہکار جگہ انتظار ہے تا ہن تساں دیکھ دے پے سو کہ سامان انہاں دے جڑا رکھنا پے تے انہاں دے جڑے میل ملڑے دوست احباباں دے او تھینے پین تے اے آخری ملاقات ہوئی پی انہاں نال تساں دیکھ دے پے سو کہ حاجی صاحبان نا ویندے پین اللہ دے حکم نال ڈبے تے چڑھ گئے انہاں دی روانگی تھی گئی دوستو ملسو اگلی ویڈیو دے وچ اللہ حافظ۔